دوستو، ایہہ جس طرح عمران نے جلدی جلدی حاضری لوائی ہے نا، ایہدا وی اک مقصد ہے، ٹھیک ہے نا؟ جنہاں دوستاں نوں اساں دور توں سدیا ہے نا، اساں انہاں نوں سننا ہے، انہاں دے واسطے اساں ٹائم ابتدا توں بچانا شروع کرنا ہے تے ٹاکی لگنی ہے۔ میں دعوت دیساں، سید مظہر مسعود کتھے نیں؟ جناب سید مظہر مسعود ہوراں نوں، کدے میری آواز سندے پئے نیں تاں۔ جناب، اصل ہن قد وی چھوٹا ہے، کرسی اچ دسے نہ بندہ تاں کی ہووے۔ صاحب صدر، تہاڈی اجازت نال اردو وی سنا لئیے اک؟ بالکل، کیوں نہیں جی، اردو وی زبان۔ اج میں اک گیت لکھ کے آندا پنجابی دا، پنجابی ادبی پرچار واسطے۔ پہلی واری سنان لگا ہاں۔ تے ایہناں دی محبت ہے کہ میں ایہناں کولوں سن سنا کے پنجابی تے فیر مطلب شاعری ہے، چوں تے بولدے رہنے آں۔ تے پہلا تہانوں میں گیت سنان لگا پنجابی دا۔ تے دیکھو ہن کیویں دا ہے۔ ایہہ تسی دسو کہ گلیاں روون، راہواں روون، گلیاں روون، راہواں روون، بھیناں نال بھراواں روون۔ آپ دھیاں نوں ودعا کر کے، آپ دھیاں نوں ودعا کر کے، چپ چپ اوتھے پیو پئے ویکھن، گل لگ لگ کے ماواں روون۔ گڈیاں پٹولے جتھے رکھدی سی، گڈیاں پٹولے جتھے رکھدی سی، جتھے بہندی سی، اٹھدی سی، کلیاں اج اوہ تھاواں روون، گل لگ لگ کے ماواں روون۔ دھپاں پچھن چھتاں کولوں، دھپاں پچھن چھتاں کولوں، چلھاں پچھن ہتھاں کولوں، تے پپلاں دیاں چھاواں روون، گل لگ لگ کے ماواں روون۔ سکھیاں ڈولی تک تک روون، سکھیاں ڈولی تک تک روون، ساریاں سکھیاں بک بک روون، چوڑے والیاں باہواں روون، گل لگ لگ کے ماواں روون۔ دل نمانا ڈب ڈب جاوے، دل نمانا ڈب ڈب جاوے، تیر وچھوڑا کھب کھب جاوے، سدھراں روون، ساہواں روون، گل لگ لگ کے ماواں روون۔ ویہڑے محلے دے ککھ روون، سانجھ سہیلیاں وکھ وکھ روون، ہان دیاں سب اکھ اکھ روون، گیت ہجر دا گاواں روون، گلیاں روون، راہواں روون، بھیناں نال بھراواں روون۔ ہن تہانوں اردو دی غزل سنائیے جناب صدر۔ وصال و ہجر کی ہے داستاں اور انکہی شب کی۔ وصال و ہجر کی ہے داستاں اور انکہی شب کی۔ درونِ جاں اترتی جا رہی ہے خامشی شب کی۔ ہوا میرے در و دیوارِ دل کے اس طرف ہو تم۔ ہوا میرے در و دیوارِ دل کے اس طرف ہو تم، کبھی آؤ تمہیں معلوم ہو وارفتگی شب کی۔ کوئی صحرا اگر ہوتا تو میں سیراب کر دیتا۔ کوئی صحرا اگر ہوتا تو میں سیراب کر دیتا۔ سمندر ہوں، میرے پیشِ قدم ہے تشنگی شب کی۔ اماوس رات کا آنگن تھا، میں چپ چاپ بیٹھا تھا۔ اماوس رات کا آنگن تھا، میں چپ چاپ بیٹھا تھا۔ قیامت ڈھا رہی تھی ہر طرف سے بے کلی شب کی۔ بغیر ارتکازِ چشم و دل مصرعے نہیں بنتے۔ بغیر ارتکازِ چشم و دل مصرعے نہیں بنتے۔ غزل ہونے تلک کرنا پڑی آوارگی شب کی۔ بہت شکریہ۔